اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلی ونسلم علی رسولہ الکریم الذی روحہ نسخۃ الاحدیۃ فی اللاحوت قلبہ خزانۃ الحی الذی لا یموت تعوس الکبریاء وہمام الجبروت جسدہ صورۃ مان الملک والملکوت الذی هو فلق صبح انوار الوحدانیہ وعرش حضرت الحضرات رحمانیہ ان مولدہ محمدہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ولا یعقل العاقلون سبحان ربک رب العزت عما یصفون قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند درود پاک پڑھو چاہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ جب سونے رب نے بولن دی طاقت دیتی ہے اونچی آواز نال پڑھو چاہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا محبوب رب العالمین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى واسع الکرم یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ایک قصہ مختصر یا رسول اللہ انظر حالنا یا سیدی یا حبیب اللہ اسمع قالنا یا سیدی اننی فی بحر یم مغرق یا سیدی خذ یدی سائل لنا اشکالنا یا سیدی خدایا بحق بنی فاطمہ کہ برقول ہی ما کنی خاتمہ اگر دعوتاً رد کنی ورقبول منو دست دامان آل رسول حمد و صلاة آقا دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس مبارکت ہے درود و سلام پڑھن دے بعد دعا ہے خالق کائنات مالک کائنات رازق کے کائنات اج دی جمعۃ المبارک دی حاضری اپنی بلند بارگاہ منظور و مقبول فرماوے میرا سونا رب تواڈے دل دے اندر میرے دل دے اندر اپنی محبت اپنے پیارے نبی دی محبت پنجتن پاک دی محبت صحابہ دی محبت ہر ولی دی محبت نصیب فرماوے عزیزان محترم سونے رب دا سونا احسان کہ رب کائنات نے حکمت بولا اپنا تے اپنے پیارے محبوب دا ذکر خیر کرن تے سنن دی توفیق عطا فرمائیے آپ حضرات دل دیا تھا کہ یہ نال دعا کرے سو کہ میں جتنا دیر گفتگو کرا رب کائنات آل نبی اولاد علی دے توسل دے نال میں کو حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرماوے آپ حضرات کو حق تے سچ سن کے اس دے اوتے عمل کرن دی توفیق عطا فرماوے عمل کر کے یاد کریندے ہوئے دین دے جذبے دے نال لوجھے تک پہنچاون دی توفیق عطا فرماوے عزیزان محترم پچھلے گزشتہ دو جمعۃ المبارک دے اتے تعظیم مصطفیٰ عزت مصطفیٰ دے اتے الحمدللہ بڑی ڈیٹیل و تفصیل دے نال گفتگو آپ حضرات نے سماعت فرمائی ہے اس تو پہلے خوف خدا دے اتے اپنا موضوع چلدا پیا ہا لیکن آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ناموس تے سلسلے دے وچ جمعۃ المبارک دے اتے جڑے بیانات ضروری ہن وہ آپ حضرات دی سماعت دی نظر کیتے تھے باقی جڑا موضوع رہ گیا ہا خوف خدا دے اتے جڑا مبنی گال ہی رہ گیا ہن او انہیں آج گال ہی کو پورا کرندے سے بل اگلے جمعۃ المبارک دے اتے حضرت ابراہیم دا واقعہ قربانی دے فضائل و مسائل بیانات تھی سن توجہ نال سماعت فرمے سو جی میں توجہ رکھے سو میں کچھ بولن دی چاہ ساوے سے تو کو سنن دی چاہ ساوے سے
عاشق رسول نے بڑی سونی تے بڑی پیاری گال کیتی ہے کہ جڈاں بے چین دل ہووے مدینہ یاد کر باندو مدینہ یاد کر باندو مل کے پڑھ لو سینہ مدینہ بنوے سے جڈاں بے چین دل ہوندے مدینہ یاد کر باندو مدینہ یاد کر باندو تصور رکھ تے روزے دا دلی آباد کر باندو مدینہ یاد کر باندو اساں کو جے اساں کملے ہے بد عملے تے بے سنبھلے اساں کو جے اساں کملے ہے بد عملے تے بے سنبھلے اساڈی بھال بھالو ہاں یا فریاد کر باندو مدینہ یاد کر باندو جڈاں بے چین دل ہوندے مدینہ یاد کر باندو مدینہ یاد کر باندو آکھو سبحان اللہ۔ اور عاشق رسول نے بڑی محبت تے بڑی پیاری والی گال کیتی ہے، توجہ نال سماعت فرمے سو۔ غریبی ہے تکا شاکر خدا وارث غریبیں دا غریبی ہے تکا شاکر خدا وارث غریبیں دا پلے بے شک کچھ بھی نہیں مدینہ یاد کر باندو مدینہ یاد کر باندو یارو اور مل کے پڑھ لو جڈاں بے چین دل ہوندے مدینہ یاد کر باندو مدینہ یاد کر باندو تصور رکھ تے روزے دا دلی آباد کر باندو مدینہ یاد کر باندو کیونکہ عزیزان محترم جو میرا مالک خیر کا سوچا لے ہر سوچ دیان دے کم آوے ہر بندے کو انسان بنا انسان دے کم آوے ارمان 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 ہوندن ارمان دے کم آوے اے عامر جان جہان اوہا جڑی جان جہان دے کم آوے۔ اور عزیزان محترم بڑی پیاری بڑی الفت بڑی محبت علی گال شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات کے در کھول دے مولا رحمت دے سارے عیب گناہ سب معاف چکر در کھول دے مولا رحمت دے سارے عیب گناہ سب معاف چکر کر کرم دی بارش ہر کہیں تے سارے سینے بغض تو صاف چکر محروم نہ کر سکو رحمت تو اج رحمت اپنی خاص چکر اے سچ ہے شاکر مجرم ہے پر تیڈے ہیں سکو معاف چکر۔ عزیزان محترم جس ٹائم انسان اپنے گناہ دے ہوتے شرمسار تھی کہ جس ٹائم انسان اپنی بدکاریوں کو اپنی خطا کاریوں کو اپنی جرمداریوں کو اپنی بدفعلیوں کو سامنے رکھ کے شرمسار تھی دے شرمسار تھی کہ سونے رب دی بارگاہ دے وچ سجدہ کریں دے اور عرض کریں دے مولا میں گناہ گار ہاں تو رحیم ہے میں خطا کار ہاں تو کریم ہے میں سیاہ کار ہاں تو رحمان ہے میں بدکار ہاں تو مہربان ہے مولا اپنی مہربانی دے صدقے اپنی رحمت دے صدقے اپنی کریمی دے صدقے اپنے فضل دے صدقے میرے اتے کرم چکر میرے گناہ کو معاف چا فرما میرے سینے کو بالکل نور العلا نور چا
چومنا علماء کرام فرمیندن شرمسار تھی کہ سر سجدے دے وچ رکھن بندے خدا دا کم ہوندے اندے گناہ دے اتے پردہ پاون سونے رب العالمین دا کم ہوندے. ٹھیک ہے نا عزیزان محترم. اور لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ممبر تو جلوہ فرمائن صحابہ کرام دا مجمع کثیر ہے. لجپال نبی نے صحابہ کو فرمایا اے میرے صحابہ کوشش کیتا کرو خوف خدا دی وجہ تو رنا کرو, جہنم دے ڈر دی وجہ تو رنا کرو, عذاب قبر دے ڈر دی وجہ تو رنا کرو. پوچھا گیا یا رسول اللہ اگر خوف خدا دی وجہ تو رو ان دی فضیلت کہے, ان دا مرتبہ کہے, ان دا مقام کہے. لجپال نبی نے فرمایا اساڈا جڑا بابا ہا آدم علیہ السلام او جی ویلے انہاں کنے لغزش تھی گئی تے رب نے فرمایا تساں ہن جنت تو باہر چلے ونجو, تساں ہن زمین تے ونجنے. لجپال نبی نے فرمایا بابا آدم روندا ہویا جنت کنے باہر آیا ہا, ول جی ویلے جنت دے وچ داخل تھیا والی روندا ہویا داخل تھیا ہا. لجپال نبی نے فرمایا اے جڑا حجر اسود حاجی لوگ جڑے ویندن عمرے تے جڑے ویندن اے ون کے حجر اسود دا بوسا گھندن. لجپال نبی نے فرمایا دادا آدم جی ویلے جنت دے وچوں آیا ہا ای حجر اسود کو نال گھن کے آیا ہا. لجپال نبی نے فرمایا دادا آدم روندا ہا تے ای حجر اسود دے نال اپنے ہنج صاف کریندا ہا. لجپال نبی نے فرمایا لوگو سن گنو حضرت آدم علیہ السلام تو گھنتے قیامت تک حضرت آدم دی جتنا اولاد ہے اندے وچ جتنا پتر ہیں اندے وچ جتنا دھیری ہیں. لجپال نبی نے فرمایا کہ قیامت تک آدم دی ساری اولاد خوف خدا دی وجہ تو روندی رہے, خوف خدا دی وجہ تو نیر وہندی رہے. لجپال نبی نے فرمایا سارے آدم دے پتریں آدم دی ساری دھیری آدم دی پوری اولاد دے رومن دے ہنج ایک سائڈ تے, حضرت آدم دی اکھ دے وچوں نکلن والے ہنج ایک سائڈ تے. ساڈا دادا روندا رہ گیا, ساڈا بابا روندا رہ گئے. کیڑی وجہ تو خوف خدا دی وجہ تو, رب دے قہر تے غضب دی وجہ تو. اسد لجپال نبی دے امتی سے حضرت آدم دی اولاد ہی سے وفادار اولاد ہوا ہوندی ہے جڑے پیو دے نقش قدم دے اوتے چلے. اگر پیو نیک ہوئے اولاد دا حق بن دے پیو دے نقش قدم دے اوتے چلے نیکی دے کام کرے. ہن دادا آدم خوف خدا دی وجہ تو روندا رہ گئے, اسا آدم دے پوتری سے سارا حق ہی بن دے خوف خدا دی وجہ تو رومو. اساڈا ہی حق بن دے جی ویلے جہنم دا ذکر تھی وے, جی ویلے قبر دے عذاب دا ذکر تھی وے, جی ویلے جہنم دی ہولناک یا قیامت دا خوفناک منظر جی ویلے بیان تھی وے, بلا خوف خدا دی وجہ تو رونا چاہیے. خوف خدا دی وجہ تو ہنج دے وچوں اکھ دے وچوں نکلن والا ہنج دا ایک قطرہ رب دا اتنا کرم کریں دے کہ اون ایک قطرے دی وجہ تو رب جہنم دی باہ کو ٹھڈا کر چھوڑے سے. ٹھیک ہے نا. اور بے مقام دے اوتے میں کتابیں دے وچ پڑھے روایات دے وچ پڑھے حضرت سلیمان علیہ السلام, سلیمان روحن ایک حضرت سلمان فارسی ہا تیرے میرے نبی دا امتی ہا بیا حضرت سلیمان علیہ السلام ہن خدا دے نبی ہن. انہیں دا جڑا والد ہا اوندا نام حضرت داؤد علیہ السلام. حضرت سلیمان خود بھی نبی ہیں, آپ دا والد بھی نبی ہا. لجپال نبی نے فرمایا جی میرے سلیمان علیہ السلام دا والد حضرت داؤد علیہ السلام جی میرے خوف خدا دی وجہ تو روندے ہن نا, او اتنا چیخا مار مار کے روندے ہن کہ انہیں دے نال اے جڑے مٹی دے وٹے پے ہوندے ہن جے کو آپ سلوٹے چھڈیندے سے. لجپال نبی نے فرمایا اے مٹی دے جڑے وٹے ہیں اے ہی رومن پے ویندے ہن, درخت ہی رومن پے ویندے ہن. کینجی وجہ تو خوف خدا دی وجہ تو. اور لجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا حضرت زکریا دے پتر ہیں حضرت یحییٰ انہیں دا نا ہے. لجپال نبی نے فرمایا حضرت یحییٰ کے نے جی ویلے لوگ آپ کو وضو واسطے پانی دیندے ہن کہ آپ این پانی دے نال وضو بنا گنو. لجپال نبی نے فرمایا وال جی ویلے پیالے کو دے دین لوگوں کو پتہ کہنا ہوندا ہا پانی زیادہ ہے یا آپ دے ہنج دے قطرے زیادہ ہیں. خدا دے انبیاء جنہ کو نبوت دا تاج ملے او خوف خدا کنے روندے رہ گن یارو سادہ تحق بدرجہ اولا بڑھ دے. اسا انہیں دے حبدار ہی سے انہیں دے جناب والا منن والے ہی سے. اور صرف خوف خدا دی وجہ تو انبیاء نہیں روندے رہ گئے, اولیاء اللہ بزرگان دین نہیں روندے رہ گئے, بلکہ لجپال نبی دی خدمت دے وچ حضرت جبرائیل امین علیہ السلام نورانی فرشتے دے سردار ہیں. لجپال نبی دی خدمت تے حاضر تھن زارو قطار روندے پے ہن. لجپال نبی نے فرمایا جبریل تو بھی روندا رانی, تے کو کیڑی شے دا غم ہے, تے کو کیڑی شے دا دکھ ہے.
ہن جملہ سمجھ آوے تے دی قدر ضرور کری. حضرت جبریل نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدن دی رب نے جہنم پیدا کیتی ہے ہونٹ مار دا میں روندا ودا اور قیامت تک میں روندا رہسا. حضرت جبریل نے عرض کی تھی میرے ہنج سکھ کے کہنا ہن اور قیامت تک سکھ سن کہنا. قیامت تک ایک خوف خدا دی وجہ تو جہنم دے خوف دی وجہ تو میری اکھ دے وچوں ہنج نکل دے رہے ویسے محمد دا کلمہ پڑھن والا سینے دے اندر جاتی پا تیرے دل دے اندر خوف خدا پیدا تھیندے یا نہیں تھیندا؟ تو خوف خدا کنے روندا راندی یا کہنا اج اگر اسا خوف خدا کنے رومن والے بن ونجو ہاں نا اج اگر اسا جہنم دی وجہ تو رومن والے بن ونجو ہاں نا اج اگر اسا کو قبر دا عذاب یاد ہووے ہا اج اگر سا کو قیامت دا ہول نہ کیا یاد ہووے ہا اج اگر سا کو رب دے قہر دا کتنا غضبناک منظر ہوندے اے اگر اسا کو یاد ہووے ہا نا خدا دی قسم ہے سارے مسجداں ویران نہ ہووے ہا. اج یتیم بچے دے اوتے ظلم و ستم نہ تھیندا پیا ہووے ہا. اج چٹی داڑھی والی اما چٹی داڑھی والا ابا تے چٹی سر والی اما دی بےزتی نہ تھیندی پی ہووے ہا. اج حق ہمسائیں دی عزت اساڈے کنے جناب والا پامال تھیندی پئی ہے. ان دی وجہ کہے اسا خدا کنے ڈرن چھوڑ دیتے سے. پہلے کنڈیشن کیا ہوندی ہے صاحب صورتحال کیا ہوندی ہے ایک اگر وستی دے وچ ایک بابے دی دھی ہوندی ہے نا وہ پوری وستی دی دھی ہوندی ہے. اج دکھ بھرے لہجے نال آکھنا پوندے اج اگر غلام نبی دی دھی ہے صرف غلام نبی دی دھی رہ گئی ہے. اگر عامر شہیدی دی دھی ہے وہ صرف عامر شہیدی دی دھی رہ گئی ہے. نہ میرا چن خوف خدا پیدا کر حق ہمسائیں دی عزت دا خیال پیدا تھی ویسیا. خوف خدا پیدا کر رب دے گھر کو آباد کرن دا شوق پیدا تھی ویسیا. خوف خدا پیدا کر قرآن دی محبت تیرے سینے دے وچ آوے سے. رب دے قہر کے نہ ڈریا کر رب دے فرمان دے اوتے عمل کرندے ہوئے زندگی گزرن تیرے نصیب چاہے سے. خوف خدا کے نے ڈریا کر رب بھی راضی تھی ویسیا شاہ عرب بھی راضی تھی ویسیا. ٹھیک ہے نا. او ہن میٹھی جی حدیث مبارکہ سماعت فرماؤ تے اپنے سینے کو مدینہ بڑھاؤ سمجھ جاندی پہ تول الو اونچا اونچا بولو سبحان اللہ. امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ واللیل دی زلفیں والے نبی والضحیٰ دے چہرے والے نبی منبر تے جلوہ فرمائیں صحابہ کرام دا مجمع کثیر ہے. لجپال نبی نے صحابہ کرام کو خطبہ دیتا. او جڑا خطبہ خوف خدا دے اتے مبنی ہا. لجپال نبی نے اپنے صحابہ کو دسایا کہ خوف خدا دا مقام کتنا ہے. جڑا بندہ رب دے ڈر دی وجہ تو رومن پے ویندے رب دے کنے راضی کتنا تھیندے. جڑا عذاب جہنم کنے ڈر ویندے رب کو انعام کتنا عطا کرندے. جڑا قبر دے عذاب کنے ڈر ویندے رب کو کتنا فضیلت عطا کرندے. ہن لجپال نبی خوف خدا دے اتے مبنی گفتگو صحابہ کرام کو دسیندے پن. صحابہ کرام سماعت فرمیندے پن. ایک نوجوان شخص لجپال نبی دے سامنے موجود ہے. تیرے میرے نبی دا امتی بھی ہے, تیرے میرے نبی دا کلمہ گو بھی ہے, تیرے میرے نبی دا مرید بھی ہے. نوازا لجپال نبی دے پیچھو پڑھن والا, حج زکات ادا کرن والا. ہن جی میں لجپال نبی نے خوف خدا دے اوتے مبنی گفتگو بیان کیتی ہے. جوان دا پتر ایویں زارو قطار رومن پے گیا. روندے روندے اندی اکھ دے وچوں ہنج نکلن. اننے ہنج دی وجہ تو اندی داڑھی تر تھی گئی ہے. اننے ہنجے دی وجہ تو اندے جناب والا کپڑے تر تھی گئے. زارو قطار روندا رہ گئے. المختصر روندا روندا بے ہوش تھی گئے. جی میں ان کو ہوش ہے. لجپال نبی نے صحابہ کو فرمایا صحابہ آج اے جڑا شخص رونے ان دی وجہ تو رب دا کرم کتنا تھے تو کو دساواں. صحابہ نے عرض کی جی جی یا رسول اللہ دسو ہا مہربانی کرو ہا. لجپال نبی نے فرمایا اج اگر این مجمع دے وچ میری امت دے وڈے وڈے گناہگار لوگ, زنا کرن والے لوگ, شراب پیون والے لوگ, خطا کاریاں بدکاریاں کرن والے لوگ اتھا موجود ہوویں نا, جنہاں دے وڈے پوپ وڈے وڈے گناہ ہیں اگر اج اتھا موجود ہوویں نا, این جوان دے رومن دی وجہ تو رب ہی دی وجہ تو اننے دے گناہ دے اوتے پردہ پاوے ہا تے سارے مجمع والے کو سونا رب جنت عطا کر چھوڑے ہا. ہن عزیزان محترم سینے دے اندر جاتی پا کے جناب والا ایک شخص خوف خدا دی وجہ تو روندا پے اور لجپال نبی دے سامنے روندا پے. لجپال نبی فرمیندے پن کہ اج اگر وڈے گناہگار موجود ہوویں ہا رب کائنات دے رومن دی وجہ تو اننے دی بخشش فرما چھوڑے ہا. ایمانداری نال دساں اون جوان کے نے سوڑا رب کتنا راضی تھی گیا ہو سے, رب نے اون کو کتنا رنگ لاتے ہو سے. اور اگلی گل بھی سماعت فرما گن تے اپنے سینے کو مدینہ بنا گن. عزیزان محترم میں کتاب میرے کنے موجود ہے. کتاب دا نام ہے مکاشفۃ القلوب. اس دے صفحہ نمبر 43 دے اوتے ایک حکایت موجود ہے. توجہ نال سماعت فرماوی انشاءاللہ تیرا سینہ مدینہ بنوے سے کہ جویں بندہ خوف خدا دی وجہ تو
ہوندے سونا رب کو انعام کتنا عطا کریں دے ان کو فضیلت تے مرتبہ کتنا عطا کریں دے سمجھ جی آن دی پئی ہے یا کہنا سارے رل کے بولو سبحان اللہ ہن عزیزان محترم مکاشفۃ القلوب صفحہ نمبر 43 دے اوتے توجہ نال سماعت فرما علاقے دے اندر ایک نوجوان ہا جڑا جناب والا بڑی دولت رکھیندا ہا بڑا سرمایہ رکھیندا ہا ہن جناب والا علاقے دی جڑی کنڈیشن ہوندی ہے صورتحال ہوندی ہے ظاہر ہے صاحب چنگا ماڑا بندہ ہر جا تے موجود ہوندے دعا کیتی کرو کہ رب سونا سا کو چنگی زندگی گزارن دی توفیق عطا فرماوے رب کائنات سا کو بدکاریاں خطا کاریاں جرمداریاں بدفعلیاں تو مضبوط محفوظ فرماوے ہن عزیزان محترم اے جوان ہے کورا دے اوتے عاشق تھی گیا ہن جناب والا اون دے عشق دے وچ تڑپن پے گیا اون دے عشق دے وچ مچلن پے گیا ہن سویر تھیندی ہے تے اون دے گھر دے سامنے کھڑا ہوندے دوپہر تھیندی ہے تے اون دے گھر دے سامنے کھڑا ہوندے شام تھیندی ہے تے اون دے گھر دے سامنے کھڑا ہوندے کئی ویلے قاصد بھیجن پے ویندے کئی ویلے چٹھیاں لکھن پے ویندے کئی ویلے جناب والا خط لکھن پے ویندے عورت کو آدے میں تیری وجہ تو بڑا مجبور ہاں میں تیرے اوتے عاشق تھی گیا میں تے کو ملنا چاہندا تیرے نال ملاقات کرنا چاہنا مہربانی کرے ہاں میں کو ٹائم دے وے ہاں تاکہ میں اپنی دل دی ہوس بجھا سکاں تاکہ میں اپنے دل دی جڑی بھا لگی پئی ہے این بھار کو تے میں جناب والا مٹا سکاں ہاں ہن عزیزان محترم عورت کو منع کریندی رہ گئی ہے عورت دے پیچھے لگیا رہ گئے اخیر عورت کو اتنا مجبور کیتا کہ عورت جناب والا خوف خدا دی وجہ تو ڈرن والی تہائی خوف خدا دی وجہ تو جناب والا کمبن والی تہائی خوف خدا دی وجہ تو ان کو جناب والا پتہ ہے کہ رب دا قہر کتنا غضبناک ہوندے ہن عزیزان محترم اے عورت کو منیندا رہ گئے عورت ان یہ گال نہ سنی المختصر کو دیوانے دے بعد اون علاقے دے لوگ کٹھے تھے قافلے دی صورت دے وچ انہیں کتھے تجارت کرنی ہے تجارت واسطے ونجنا ہا این عورت دے جڑے گھر والے ہن اے بھی تجارت دا سامان گن کے کٹھے تھی گن ہن عزیزان محترم قافلہ روا دوا تھی گیا قافلہ چلن پے گیا ہن جی ویلے جوان کو پتہ چلے اون علاقے دا قافلہ فلانی جاتے ویندا پے تے جیندا میں عاشق ہاں او عورت بھی اون قافلے دے نال ویندی پئی ہے جنے پیچھے میں مستانہ تھی گیا جنے وسط میں پروانہ تھی گیا جنے واسطے میں تڑپتا تے پھڑکدا ودا او عورت ہی قافلے دے وچ ویندی پئی ہے کیوں نہ میں بھی قافلے دے وچ رل ونجاں اگر میں کو کتھے موقع ملیا اون عورت دے نال زبردستی کرے سا اون دے نال دھکے زوری کر کے اپنے دل دی بھا مٹا گھنسا اپنے دل دی ہوس بنا گھنسا لیکن عزیزان محترم فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے اونچا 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 بول سبحان اللہ ہن عزیزان محترم اے بھی قافلے دے وچ رل گیا قافلہ روا دوا ہے ہن عزیزان محترم جی ویلے شام دا ٹائم تھیا قافلہ ایک جا تے رک گیا جڑا امیر قافلہ اون حکم دیتے بھئی اج ہی جگہ تے اوتے اساں آرام کرنے رات ایتھے ہی گزرے سو بلا جی ویلے سویر تھی سے اساں لا ٹر پوسو ہن عزیزان محترم توجہ نال سماعت فرماویں انشاءاللہ تیرا سینہ مدینہ بن ویسے اگر اے گال سن کے تیری اکھ دے وچوں ہنج نکل ویندے ایویں سمجھی عرش دا خدا راضی تھی گئے فرش دا مصطفی راضی تھی گئے ہن عزیزان محترم جی ویلے ادھ رات دا ٹائم تھے اے عاشق بے تاب مستانہ دیوانہ پروانہ اپنی نیندر کو برباد کریں دے کھڑا تھیندے تے پورے قافلے دے چارے پاسے چکر لاؤن پے ویندے ایک ایک عورت کو دیکھن پے ویندے ایک ایک جوان کو دیکھن پے ویندے کتھیں میری محبوبہ میں کو نظرے جینا میں عاشق ہاں کتھیں میری معشوق میں کو نظرے اون دی منت سماجت کراں تے اپنا کام مکمل کراں المختصر عزیزان محترم ایویں جتھا لوگ ستے پے ہن آخری حد دے اوتے وہ عورت ستی پئی ہے جندے اوتے جوان عاشق ہا جندی وجہ تو ایک قافلے وچ آ گیا جندی وجہ تو اپنا گھر بار چھوڑ دیتا ہن عزیزان محترم ون کے عورت کو اٹھے دے عورت کو آدے دیکھ میں تیرے پیچھے مجبور تھیا ودا میں کو جواب نہ دے می اگر تے جواب دیتا میں تے کو بھی مار دے سا تے خود بھی مر ویسا ہن سا ہر کہیں کو پیارا ہوندے جند ہر کہیں کو پیاری ہوندی ہے ہن عزیزان محترم عورت نے کو کہ اگر تو اتنا ویڑھائی تھی گئی اگر تیرے دل دے اندر اتنی ہوس پیدا تھی گئی ہے بل دیکھ اے مجمع دے وچوں کوئی بندے جاگدے پینیا کہنا ستے پینیا کہنا ہن جناب والا عاشق مستانہ والا او جناب والا پورے قافلے دا چکر لاون پے گیا عورت کے نے واپس آندے ان کو ترسلا دین دے آدھے میری گال سن گن ہر جوان ستا پے ہر عورت ستی پئی ہے کوئی کہنی جاگدا پیا سارے ستے پین جی ویلے اے گال عورت نے سنی ہن میں اکھ نوٹ کیتی ہے جی ویلے میں اکھ کھولا ایویں بولی جی میں سبحان اللہ بولن دا حق ہوے ہن عزیزان محترم عورت آدھی سارے جوان ستے پین ایاں کہ ہاں ہاں ستے پین عورت آکھے سارے عورتاں بھی ستیاں پین ایاں کہ ہاں ہاں ستیاں پین عورت آکھے ول میں کوئی ایڈ سا میرا رب بھی ستا پے کیا میرا رب بھی ستا پے جوان نے جی میں نے گال سنی ہوا کہ کملی کے انجی گال کرنی ہے کیا کہیں رب بھی سمدہ ران دے کہیں رب کو بھی نیند رم دیے اے جی میں نے گال کیتی ہے عورت دا جسم پورا تھر تھر کمبڑ پہ گیا اون دے جسم دے
جو ہے کنڈیر لاندی گئی پئی کنڈیر چڑھ دی گئی. جوان نے آخر روندی کمبدی کیوں پئی ہے تیرے اتنے کیا تاری تھی گئے کہ تیرا پورا جسم کمڑ پہ گئے تیری ہے کپ کپی لاندی پئی ہے بھئی کپ کپی تردی پئی ہے. ان دی وجہ کہ رو کے آدھی میں خدا کے نہیں ڈر گئیاں میں خدا دے خوف کے نہیں ڈر گئیاں. بظاہر سارے ستے پہ لیکن خدا تے ساکو دے دا پہ. اج اگر تو تے میں مکالا مل گندے سے قیامت علی دیوار والا ایہا لوگ ہو سن جنہیں دے سامنے سب کو سونا رب کٹھا کرے سے انہیں دے سامنے سب کو سونا رب سوال کرے سے دسا عمر شرم ساری دا تو جناب والا برداشت کر سکسیاں کہنا جی میں جوان دے پوت نے عورت دی گال سنیے جوان دی اکھ دے وچ ہاں جی ایویں نکتے نے جی میں سامن دا بادل برستے روندے روندے عورت دے سر تے ہاتھ رکھیں دے سر تے ہاتھ رکھ کے دے تو عورت تھی کہ خدا کے نے اتنا ڈرتی ہے میں جوان ہاں میں کو بھی خدا کے نے ڈرنا چاہیے. بی بی اج دے بعد گواہ تھی ونج میں گناہ گاریاں کہہ نہ کرے سا میں بدکاریاں کہہ نہ کرے سا حالے جوان دا پتر گال کرنا پیا ہاں میرے رب دی رحمت جوش چاہیے. میرے رب نے فرمایا جبریل حضرت جبریل نے عرض کی جی رب جلیل میرے رب نے فرمایا فرشتیوں گواہ تھی ونجو میں اپنے بندے کے نے راضی تھی گیا میں اندے سارے گناہ معاف کر دیتے تو میں کو جنت عطا کرے سا. فرشتے نے عرض کی مالک مولا بندہ گناہ دے ارادے نال ٹریا اپنا خیش قبیلہ گناہ دی نیت نال چھوڑے اتنا سفر گناہ دی نیت نال کرندا رہ کہ کوئی نیکی تا کیتی کہنی مولا والا اندے کے نے راضی کیوں تھی گئی. میرے رب نے فرمایا کہ تو سا کہنی سنیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ میرے رب نے فرمایا جی ویلے میرا بندہ میرے کنے ڈر ویندے میں اندے گناہ تے پردہ پا کے ان کو جنت عطا کر چھڑے نا مالک مولا بالکل گال ایویں ہے. میرے رب نے فرمایا ول دیکھو میرا بندہ میرے کنے ڈریا بیٹھے یا کہنا خوف خدا دی وجہ تو روندا پہ یا کہنا. فرشتے عرض کیتی مولا بالکل روندا پہ. میرے رب نے فرمایا ول گواہ تھی ونجو میں راضی تھی گیا تے کو جنت عطا کرے سا. ہن عزیزان محترم اے جڑا جوان ہا نا اے حضرت موسیٰ دا امتی ہا بنی اسرائیل دے وچوں ہا. ہن میں سوال تیرے کنے کرنا حضرت موسیٰ دا امتی خوف خدا دی وجہ تو روے تے گناہ کنے بچ ونجے سونا رب اندے نال جنت دا وعدہ کریں دے محمد دا کلمہ پڑھن والا جی ویلے تو خوف خدا دی وجہ تو رو سے رب رنگ لے سے یا کہنا رب تیرے کنے راضی تھی سے یا کہنا. لہذا جی ویلے موقع ملے خوف خدا دی وجہ تو رنا کر میرا چانا جھوک فرا دیا ہر کہیں لج ونجنا ہے ہر کہیں دی زندگی گزر ونجنی ہے لیکن زندگی انج گزار کے ونجی جی ویلے تو قبر وچ ونجے نا میرا رب فرماوے فرشتوں میرے بندے کنے سوال نہ کرو میں کو راضی کر کے آیا کھڑے میرے یار کو راضی کر کے آیا کھڑے. ٹھیک ہے نا جناب والا اگلی حکایت سماعت فرما تے اپنے سینے کو مدینہ بنا. لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اتھینٹک حدیث مبارکہ میں جناب والا این حدیث مبارکہ دی عربی بھی پڑھ گنا عربی دے بعد والا تو کوئی دا ترجمہ سناواں تاکہ تمہارے سینے دے اندر ٹھنڈ پے ونجے. لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر کہیں بندے دے سامنے کہیں عورت نے گناہ دی دعوت پیش کی تھی کیا کیتا ایک نوجوان ہوئے تے اون دے سامنے ایک عورت آوے تے ان کو گناہ دی دعوت دے وے ان کو آکھے میرے نال زنا کر میرے نال بدکاری کر. لجپال نبی نے فرمایا والو او جوان اون عورت کو آکھے میں خدا کے نے ڈردا تو ہی خدا کے نے ڈر ون میں خدا کے نے ڈردا پیا تو ہی خدا کے نے ڈر من. لجپال نبی نے فرمایا اون دی ہی عمل دی وجہ تو سونا رب کو جنت چالا و بالا مقام عطا کرے سے. اور جناب والا حضرت صحابی رسول تیرے میرے لجپال نبی دے صحابی جنہ دا نام ہے جناب والا حضرت کعب الاحبار رضی اللہ تعالی عنہ. لجپال نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث بیان کریں دن کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حضرت کعب بن احبار انہاں کے نے روایت ہے لجپال نبی نے فرمایا رب کائنات نے جنت دے وچ ساوے موتے دا ایک محل بنائے. کہڑے موتے دا ساوے رنگ دے موتی ہیں انہیں دا محل بنین ہے. لجپال نبی نے فرمایا اون محل دے وچ 70,000 گھر ہیں. کتنا گھر ہیں 70,000 گھر ہیں. اور لجپال نبی نے فرمائے ہر گھر دے وچ 70,000 کمرے ہیں اور 70,000 گھر ہیں وال ہر گھر دے وچ 70,000 کمرے ہیں. لجپال نبی نے فرمایا صحابہ دساواں وہ کہندے واسطے ہے. صحابہ نے عرض کی جی یا رسول اللہ دساؤ ہن میں تو کو دساواں یا نا اونچا اونچا بولو سبحان اللہ. جی یا رسول اللہ دساؤ. لجپال نبی نے فرمایا او جڑا محل ہے جہدے وچ 70,000 گھر ہیں ہر گھر دے وچ 70,000 کمرے ہیں رب کائنات نے انہاں لوکاں واسطے تیار کیتے جڑے رب دے خوف دی وجہ تو
تو روندے رہندے جڑے اللہ کے ڈر کے ہنج وہندے رہندے اور ہی جناب والا تناظر دے وچ ہی حدیث دی روشنی دے وچ اگلا واقعہ سماعت فرماؤ کہ اپنے سینے کو مدینہ بناؤ انشاءاللہ ٹائم ہی مکمل تھی ویسے سنن دا روح ہے یا کہنا وقت ایک ولی ہیں جنہ دا نام حضرت مسکی علیہ رحمہ مسک عربی زبان دا لفظ ہے جنہ مطلب ہے خوشبو مسکی دا مطلب ہے ہر وقت خوشبو دے وچ رچا بسیا رہن والا حضرت مسکی مشہور ہیں او اتنا مشہور ہیں کہ کہیں گلی دے وچوں گزر ونجن ہاں نا لوگوں کو پتہ چل ونجیا ایتھوں بابا مسکی گزر چکے اگر مسجد دے وچ داخل تھی وین ہا لوگوں کو پتہ چل ویندا ہا کہ بابا مسکی آ گئے کیونکہ انہیں دے جسم دے وچوں خوشبو دے ہلے ہندے ہیں زارو قطار انہیں دے جسم دے وچوں ون کو من خوشبو دے ہلے ہندے ہیں ایک دفعہ نماز اثر دے ٹائم لوگ انتظار وچ بیٹھے بابا مسکی آوے تے آ کے نماز پڑھاوے ہن حضرت مسکی علیہ رحمہ مسجد دے وچ داخل تھے تے آپ دی خوشبو دی وجہ تو لوگوں کو پتہ چل گیا آپ جی میرے من کے بیٹھے نا حالے جماعت دے ٹائم کو دے رہی ایک بندے آپ کو سوال کیتا قبلہ ماشاءاللہ ڈاڈی سونی خوشبو لیندے وے تو آپ کو تے خرچے زیادہ کرنا پوندا اسے تو آپ کو تے پیسے جناب والا ضائع کرنے پوندے حسین تو آپ کو سفر ہی کرنا پوندا اسے وال تو آپ کو خوشبو ملدی ہو سے حضرت مسکی علیہ رحمہ فرمائندن یار نہ میں کہیں پیسے خرچ کیتے نہ میں کہیں دولت ضائع کیتی ہے نہ میں کہیں خوشبو واسطے سفر کیتے انہیں کہ بولا تورے جسم جو خوشبو کی میں آندی ہے آپ نے فرمایا سونے رب دا کرم ہے رب دی منیں دے سے رب دے یار دی منیں دے سے ان سوال کرنے والے گال دے وچوں گال کڈھیں دے ہن کئی حضرت مسکی دی منت کیتی آپ نے نہ دسایا آخر بندے سوال کیتا آکھے سیار تے کو تیری ماں دی قسم ہے دسا اے مقام تے کو کتھوں ملے جویں آپ کو لوگوں نے ماں دی قسم دیتی نا آپ دی گردن جھک گئی گل مک گئی جی میں گردن جھک ویندی ہے گل مک ویندی ہے جی میں تسا چپ دی حد مکئی بیٹھے وے بول جا یار سبحان اللہ مہربانی کر ہن عزیزان محترم آپ دی گردن جھک گئی آپ دی اکھ دے وچوں ہاں جی ایویں لکھتے جی میں سامن دا بادل برستے بہت چھپایا درد دل کو مگر آنکھوں نے رو کر اظہار کر دیا آپ نے فرمایا لوگو ڈاڈی قسم دیتی وے اج اگر ماں دی قسم نہ دیو ہاں نا تسا مرد دم تک سوال کرندے رہو میں تورے سوال دا جواب نہ دے وہاں ولی انگلے تک ولی کہہ نہیں بندا جی تک اما دی عزت نہ کرے ماں دی قسم جو آگئی گال مک گئی آپ نے فرمایا اول میں تک دساواں میرا واقعہ بڑا خوبصورت ہے میرا واقعہ بڑا پیارا ہے ضروری نہیں ہوندا کہ ہر ویلے سر تار ہوے تے ایویں علامہ صاحب کان تے ہاتھ رکھن تے جلن پہ کئی ویلے دھیمے دھیمے لہجے چ گال دی چاسی کیتا کرو سمجھ آویں تے ول سبحان اللہ اللہ کیتا کرو آپ نے فرمایا میں الحمدللہ امیر کبیر گھرانے دا ہاں میرے جڑے وڈے ہیں وہ امیر کبیر ہیں الحمدللہ رب دن دیتا بہوں کو جو ہے بڑی دولت ہے بڑا سرمایہ ہے آپ نے فرمایا میں بصرہ دے ایک امیر گھرانے دے وچ پیدا تھیاں فرمیندن میری پرورش تھیندی رہ گئی میرے اوتے رب دا کرم اے ہا میں بچپن کے نے لا ہن تک میں کری نظر اوتے اٹھا کے نہیں ڈٹھا میں کری کہیں دی عزت کو گندی نظر نال نہیں ڈٹھا اسا او لوگ اسے اگر کہیں دے گھر ون مونا گال یار دو وال نظر ڈان دو رکھ باندے سے جن دے گھر ون کے کھمدے سے جن دے گھر ون کے پیندے سے والا اون دی عزت کو تلیندے سے اللہ تعالیٰ ساکو انجی سوچ کے نے محفوظ کرے اللہ تعالیٰ ساکو انجی جناب والا انداز کے نے محفوظ کرے اے دو جناب والا نمازیں دا کڑکاٹ ہوئے ہر نماز دے اتے وقت نال پج گیا سجدے دے اتے سجدہ کیتا اذانہ دیتا تہجد پڑھی قرآن دی تلاوت کی تے ہم سائیں دی عزت کو تاڑی رکھیا کوئی فائدہ نہ مل سیا میں الحمدللہ لکھ کے دیون واسطے تیار ہاں اگر ہم سائیں دی عزت تیرے کنے محفوظ کہنی تیری کوئی عبادت قبول کہنی ہم سائیں دی عزت دی حفاظت کر سجدہ کر وال دیکھ رنگ لگ دے نہیں لگدا ہن عزیزان محترم فرمیندن شروع کرے میری عادت ہے میں اپنی نظر جھکی رکھندا میں کہیں غیر محرم کو نہیں ڈٹھا فرمیندن وقت گزرتا گیا لوگ میرے پیو کو ملتے رہ گئے انہیں کہ یار تیرا پتر بڑا شرمیلا ہے اندے وچ بڑی شرم ہے ایویں کر ان کو بازار دے وچ بلا جویں اے لوگیں دے وچ گھل مل ویسے نا لوگیں دے وچ جویں رل ویسے ان دی شرم ختم تھی ویسے ان دی نظر اٹھ پوسے انہیں کو کیا پتہ ہے جنے کنے رب راضی ہوے اوندا کوئی کچھ نہیں کر سکدا ہن آپ فرمیندن کہ میں کو میرے پیو نے ایک کپڑے والے دی دکان تے بلا دیتا میں کپڑے والے دی دکان تے کھڑ تھیاں دیوانہ گزرتے رہ گیا فرمیندن اتھا میری یہ عادت ہے میں نظر اتے کہنا چاہتا ہوں کرہیں میں غیر عورت غیر محرم عورت کو کہنا دیندہ ہم فرمیندن وقت گزردہ رہ گیا اگر 3-4 منٹ اتے تھی منجھے نراز سے نہ تھی سو سارے آلے سو تو میں سنے سے آدھا بس کریں دے سے فرمیندن کے وقت گزردہ رہ گیا فرمیندن ایک مرتبہ ایک بلڑی آئیے
اون بڑھڑی نے آ کے کپڑے پسند کیتے، کپڑے پسند کر کے میرے مالک کو آکھس اے میں کپڑے نال چاہیے دیا اپنے ایک نوکر کو نال بھیج دے جڑے سا کو کپڑے پسند آوے سن اساں رکھ گنسوں جڑے رہے سن او تیرا نوکر کپڑے واپس کی دی ہم سے تے پیسے ہی واپس کی دی ہم سے۔ حضرت مسکی علیہ السلام فرمیندے نے میرے مالک نے اون بڑھڑی دے نال میں کو بھیج دیتا، فرمیندے نے میں بڑھڑی دے نال ٹر پیاں، او بڑھڑی میں کوئی گھر دے وچ گھن گئی ہے، اون بڑھڑی میں کوئی اشارہ کیتا کمرے والی سائڈ تے بھئی ہی کمرے چ ون پئی ہی کمرے دے وچ میری مالکن بیٹھی ہے، آپ خوبصورت بھی ہن خوبصورت بھی ہن۔ حضرت مسکی علیہ السلام فرمیندے جی ویلے میں کمرے دے وچ داخل تھیا نا میں ڈٹھے ایک خوبصورت تخت دے اوتے قلین وچھی پئی ہے، قلین دے اوتے ایک نوجوان لڑکی بیٹھی ہے، شباب چھلکدا پے، خوبصورت ہے، عینین بڑے اچھے ہیں، جسامت بڑی قاد کٹ دے نال وہ عورت بیٹھی ہے، جویں میں کو ڈٹھے سے نا اون دے اوتے شیطان غالب آ گیا، تلے لتھی لے کے میرے کنے آ کے آدھی ہے میری خواہش پوری کر، میرے نال مکالا مل، میں زنا کراونا چاہندی ہاں میرے نال زنا ہاں کر۔ آپ فرمیندے نے عورت آدھی رہ گئی ہے، میں اون عورت کو ایک گال کرندے رہ گیا بی بی میں تے کو جاندا کہ نہیں، میں تے سونے رب کے نے ڈرن والا ہاں، میرے دل دے اندر خوف خدا ہے، میں تے کو کی میں گندی نظر نال دیکھا۔ فرمیندے نے اون عورت میری ایک کہہ نہ سنی، آپ فرمیندے جی میں نے اون عورت دے اوتے شیطان بالکل غالب آ گیا، اون دی شہوت اون دے اوتے غالب آ گئی، جی میں نے اون دی شہوت حد کنے زیادہ تجاوز کرن پئی نا، ول میں ان کو آکھیا اچھا بی بی میں تیری گال منیندا ہاں پر میں کو واش روم دے وچ ونجن دے، میں لیٹرین دے وچ ونجنا چاہنا۔ فرمیندے نے عورت نے میں کو اجازت دیتی، آ فرمیندے نے میں ملا لیٹرین دے وچ داخل تھیا، ہن مردہ نہ بیا کیا کردا، فرمیندے نے میرے کنے دو رستے ہن، ایک رستہ ہا زنا کنے بچ ونجا، بیا رستہ ہا زنا کر گنا، اور تے بچن واسطے میں کو صرف ہکا رستہ نظرے کہ اے جری واش روم تے لیٹرین دی جری غلاظت ہے یہ غلاظت کو اپنے جسم دے اوتے مل گنا، اے عورت میں کو دیوانہ سمجھ سے میں کو چھوڑ دے سے میں زنا کے نے بچ ویسا۔ ہن لوگو حضرت مسکی علیہ السلام فرمیندے نے او لیٹرین دی جری غلاظت ہے وہ غلاظت چاہ کے میں اپنے جسم دے اوتے مل گئی ہے، میں اپنے منہ دے اوتے مل گئی ہے، میں اپنے پورے کپڑے دے اوتے مل گئی ہے۔ فرمیندے جی میں باہر نکتا نا تے عورت نے ڈٹھے میرے جسم دے اوتے غلاظت لگی پئی ہے، واش روم دے گندگی میرے جسم دے اوتے موجود ہے، او عورت نے دیکھ کے چیخا مارن شروع کر دیتے ہیں تے اون عورت نے اپنی نکرانے کو آکھیا جلدی آؤ دیوانہ ہے مستانہ ہے پروانہ ہے کو جلدی باہر کڈو۔ حضرت مسکی علیہ السلام فرمیندے نے اونجا لونجا این انہاں نے میں کو ہکی میں بوری نہیں ہوندی جندے وچ آلو ہوندے نے اے جڑی 2.5 من دی ہوندی ہے، آپ فرمیندے نے کہ اون بوری دے وچ میں کو پاتے نے پا کے میں کو ایک باغ دے وچ سکتے نے۔ فرمیندے رات دا ٹائم ہا ادھ رات دا ٹائم ہا، فرمیندے جی ویلے میں کچھ چھوڑتے چلے گئے میں جی ویلے اٹھا میں ڈٹھے نہ بندہ نہ بندے دی ذات ہے۔ فرمیندے نے میں اپنے گھر گیا، گھر ون کے میں غسل کیتے، غسل کر کے میں نفل ادا کیتے، نفل ادا کر کے سونے رب دا لاکھ احسان ادا کیتے، مولا تیرا لاکھ لاکھ احسان ہے تے میں کو زنا کے نے بچا کی دے۔ فرمیندے دو نفل پڑھ کے نماز عشاء ادا کر کے میں ستا ایڈو میری سر دی اکھ بند تھئی ہے، دل دی اکھ کھول گئی ہے، ہن سمجھ آوے تے بول گنی یا تے تیری مرضی ہے۔ فرمیندے میں خواب دے وچ ڈٹھے میں کو ایک بزرگ نظرے جیندا چہرہ چوڑویں دے چندری کا چمکدا پیا، وہ بزرگ آئین تے آ کے میرے جسم دے اوتے ہاتھ پھیرے نے، میرے جسم دے اوتے ہاتھ پھیر کے آکھے نے اے مسکی اج جڑا تے کم کیتے نا تیرے ہی کم دی وجہ تو رب راضی تھی گئے تے قیامت علی دیوار سونا رب تے کو حضرت یوسف دے نال جنت وچ بھیجے سے۔ زلیخا نے یوسف کو دعوت دیتی آئی نا، گناہ دعوت دیتی آئی تے حضرت یوسف نزدیک کہنا گئے ہن، انہیں بزرگیں آکھے کہ رب ہی کم دی وجہ تو تے کو حضرت یوسف دے نال جنت بھیجے سے۔ آ فرمیندے نے او بزرگ میرے جسم تے ہاتھ پھریندے رہ گئے تے میرے جسم دے وچوں خوشبو نکل جا رہے گئے۔ فرمیندے نے کہ جی ویلے او بزرگ ہاتھ پھیر کے ونجن پے نا میں انہیں کنے پوچھے کرما لیو کون ہی وے بختی آلے کون ہی وے، میرے جسم کو نور العلا نوری کیتے ویندے وے تے میرے جسم کو خوشبودار بھی کیتی ویندے وے۔ ہن بولی صحیح او بزرگ فرمیندے نے کہ میں نورانی فرشتے دا سردار جبریل ہاں، میں تو رب نے بھیجے کہ تیرے جسم کو خوشبودار بنا چھوڑا۔ حضرت مسکی علیہ السلام فرمیندے نے اے جبریل دے ہاتھ دی طاقت دا کمال ہے کہ اج تک میرے جسم دے وچوں خوشبو آمدی پئی ہے، اور اتھوں دے لوگ بصرہ دے لوگ اج بھی بصرہ دے لوگ گال کرندے نے کہ بصرہ دے
وچ حضرت بصرہ دا جڑا قبرستان ہے اون قبرستان دے وچ حضرت مشکی دی قبر ہے. آپ دی قبر دے وچ اج تک خوشبو آندی رہندی ہے. جڑا خوف خدا دی وجہ تو ڈر مننے نا بل مرن دے باوجود ہی سونا رب کو مرن نہیں دیندا. لجپال نبی نے فرمایا لوگو خوف خدا دی وجہ تے رونا کرو میں محمد والا ہاتھ پکڑ کے تو جنت وچ گھنوے سا. یار ایمانداری نال دسا جے کو جبریل دے ہاتھ لگن اندے جسم دی خوشبو ختم نہیں تھیندی تے جندے ہاتھ وچ محمد دا ہاتھ ہو سے اندے تے رنگ لگ سنی الگ. خوف خدا دی وجہ تو رونا کرو عذاب قبر دی وجہ تو رونا کرو. سمجھ آئیے یا کہنا ہن آخری گال جڑی میں تو کو ہر جمعے تے عرض کریندا رہنا سن سو یا کہنا میں تو کو عرض کریندا نا قبلہ مہربانی کیتا کرو مسجد دے کم تھی ونا لے پلیٹیں دا سسٹم یا سا ہینڈل کرنے اور جناب والا 50 تو 60 ہزار مسجد کرزئی بھی ہے. ہن الحمدللہ تساں لوگ دی وجہ تو ایک کام تھیندے پن اور مزید تھیندے راسن. پر میں حضرت علی دی ایک گال سنا دیواں تاکہ تساں رب دے گھر دے وچ جو دیو نا تواڈا دیون سجایا تھی ونجے. حضرت علی گھر دے وچ داخل تھن. اما فاطمہ الزہرا کو بہت شدید بخار رہا. اما فاطمہ الزہرا نے حضرت علی کو آکھے میرے سر دا سیاں میں کو زور دا بخار ہے لہذا مہربانی کرو میں کو انار کھواؤ. کیا کرو انار کھواؤ. تسا جی ویلے میں کو انار کھوے سو میرا بخار لے ویسے. حضرت علی کے نے اس وقت کچھ کہنا ہا. ہن حضرت علی گھروں ٹور پین ہن عزیزان محترم جی بولے حضرت علی گھروں ٹوٹیا نا حضرت علی کے نے بظاہر کچھ کہنا ہا لیکن آپ رستے دے وچ ویندے پین ایک نورانی چہرے والا بزرگ آپ کو مل پے. انہیں حضرت علی کے نے پوچھے قبلہ کتھا ویندے پے وے. حضرت علی نے ان کو سارا حال حوال دیتا. وہ کہ قبلہ پیسے ہیں نہیں کہنا. حضرت علی کہ یار پیسے تو میرے کے نے کہنی بل نورانی چہرے والے بزرگ نے اپنی جیب دے وچ ہاتھ پاتا تے 2 درہم حضرت علی کو دتن آکھے نے میری طرف تحفہ ہے اے میری طرف انار گھن کے ونجو پہ. ہن حضرت علی نے 2 درہم کی دن 2 درہم گھن کے حضرت علی بازار وچ گن انار گھن کی دینے. انار گھن کے جی ویلے واپس آون پہنا ڈٹھے نے جناب والا کڑک دی دھوپ ہے. کڑک دی دھوپ دے وچ ایک بابا ستا پے او جناب والا جی اٹھے اپنے کمبل گیتی پے ان کو زور دا بخار ہے ان دا جسم ڈکڑی کے نے کمدا پے. حضرت علی جی میں نے اندے کنے گئے نا او بابا دے حضرت علی کو یار میں بیمار ہاں مہربانی کری ہے انار تے میں کو کھوا یہ انار تے میں کو کھوا جو نے تمہیں کو انار کھے سی میرا بخار لے ویسے. ایڈو حضرت علی نے انار کو ڈٹھا اوڈو ہوں بڑھڑے کو ڈٹھا بل اوڈو اپنے گھر کو ڈٹھا. حضرت علی نے دل لے چاہے کہ چلو رب دے نا تے دیندے سے سونا رب دے سے نا عطا کرے سے نا. آپ نے انار ہوں بڑھڑے کو دے دیتا. بڑھڑے انار کھادا تے بالکل ٹھیک تھی گیا کھڑا تھی گیا. ہن حضرت علی جی ویلے گھر دے میں داخل تھے نا ڈٹھے نے اما فاطمہ الزہرا بالکل صحیح سلامت بیٹھے بالکل تندرست چست توانا بیٹھن تے اما فاطمہ الزہرا نے حضرت علی کو ڈٹھا. حضرت علی نے دل دے وچ خیال کیتا گھر ویسا فاطمہ کو سارا حال حوال دیسا. فاطمہ وال میری گال سن کے خاموش تھی ویسے. حضرت علی نے جی ویلے حضرت فاطمہ کو ڈٹھا نا ہن حضرت فاطمہ نے جڑی گال کیتے کلیجے دے اندر ٹھنڈ پے گئی ہے. حضرت فاطمہ نے حضرت علی کو آکھے مونجھے نہ تھی وہ انار اون بابے نے کھا دے بخار میرا لہ گئے. انار اون بابے نے کھا دے بخار میرا لے گئے. ہن جے پہلی دفعہ جڑا بابا ملیا حضرت علی کو نہیں جاندا جڑا او دھوپ دے میں سوتا پیا حضرت علی کو بھی نہیں جاندا. ہن اگلی دیوار جو تھی ہے دروازہ کھٹ کے من دکل باپ دروازے دے اوتے کون ہے قبلہ کہیں دا نوکر آیا کھڑا تے تواڈے واسطے کشا چاہ کے آیا کھڑا. حضرت علی جی والے دروازے تے گئے نا تے حضرت علی نے ڈٹھے سامنے ایک جوان ہے نورانی چہرے والا ہے. حضرت علی کو نہیں جاندا اے حضرت علی کو نہیں جاندے. اون دے ہاتھ دے وچ تھال ہے تھال دے وچ انار ہیں انارے دے اوتے کپڑا ہے. ہن وہ آدا پہ قبلہ فلانے بندے نے بھیجے انار تواڈے واسطے ہیں. حضرت علی نے جی والے تھال تو کپڑا چاہتا نا حضرت علی نے انارے دی گنتی کی انار ہن 9. حضرت علی نے فرمایا بھائی اے 9 انار ہیں اے میرے نہیں اے کہیں ہور دے ہیں یا تو پتہ بھول گئی یا والگال کوئی ہو رہے وہاں کے قبلہ توارے ہیں نہ ہی توارا کی دے. ہن حضرت علی نے جرا گال کیتے دل دی تختی تے لٹے لکھل والا ہے. حضرت علی نے فرمایا اگر اے میرے ہوں منہا نا ول پورے دا ہوں منہا اگر اے میں علی دے ہوں منہا کتنا ہوں منہا دا ہوں منہا کیونکہ رب دا وعدہ ہے میری بارگاہ دے وچ ایک دے میں رب دا دے ساں اگر دیندا پئی تو ول تیرا سجایا تھی سڈے من رب قبول چا کرے. حضرت علی نے فرمایا اے تا 9 ہیں کہیں ہور دے ہیں. اتنا وقفے دے وچ او جڑا تھال چئی کھڑا نا اون جیب دے وچوں انار کڈیا انار کڈ کے حضرت علی دے اگوں رکھ دتا. آکھے نے قبلہ ہن حضرت علی نے فرمایا ہن پورے دا انار ہیں. ہن اے بابا دا پہ میں دیکھنا چاہندا ہم اون کو تیرے نال کتنا پیار ہے
تے تے خون دے نال کتنا پیار ہے. ہن عزیزان محترم وقت گزر گیا. حضرت علی جی نے نماز ظہر تے کہنا لجپال نبی ممبر تے بیٹھن. حضرت علی کو دیکھ کے لجپال نبی مسکرا پن. حضرت علی کو لجپال نبی نے فرمایا علی جی یا رسول اللہ. لجپال نبی نے فرمایا انار علی حال تو نہیں میں محمد رہا. حضرت علی نے عرض کی سونا جان ہی جانتا ہی وے اور مہربانی کرو آپ جا دسو. لجپال نبی نے فرمایا جرا تے کو پہلے ملیا ہوں کو جان دی کون ہے. سونا کہنا جاندا ہم. او جرا بابا دھوپے سوتا پیا ہوں کو جان دی. سونا کہنا. او جرا تے کو انار دے بنایا ہوں کو جان دی. سونا کہنا. ہن تسا اونچا لے سو تے میں دسے ساں. حضرت علی فرمایا جرا بابا تے کو پہلے ملے جائیں تے کو 2 دینار دیتے نا او نورانی فرشتے نا سردار جبریل رہا. او جرا دھوپے سوتا پیا اوہی وال حضرت میکائیل رہا. تے جرا تیرے در تے آیا کھڑا او نورانی فرشتے نا سردار اسرافیل رہا. او جرے جندے گھر تے نوکر فرشتے ہو من او علی رب دی بارگاہ وچ کتنا دیندا ہو سے. جی میں دیون دا موقع ملے نا دل وچ نیت کر کیتا کر مولا علی دی سنت دے اوتے عمل تھیندا پے. دیکھ رنگ لگ دنیا نہیں لگ دے. اللہ تعالی صاحب کو اپنے سونے گھر دے وچ خدمت کرن دی توفیق عطا فرماوے. اے میرے براج والے چندے واسطے کھڑے تھی سن پرجوش طریقے دے نال چندہ رلے سو. اللہ تعالی صاحب کو عمل صالح دی توفیق عطا فرماوے. وما علینا الا البلاغ المبین.